سن کرو مسلمان پاکستان بچ ہی نہیں بلکہ مسلمان دنیا دے کونے کونے بچن سعودی عرب بچن شام بچن مصر بچن یمن بچن لبنان بچن امریکے بچن روس بچن تسی انسان دے دادا دے پترو اور دادا دے اولادے اور گائیں دا موتر پینا رہے ہو تسی صرف انڈیا بچو کدے تسوں کو مٹا کے دا استے شہرہ سن فوجیاں سن ایٹم بم چلا کے دا تستیاں عورتوں میں جو کوئی عورت ہندو جننا استے باقی نہ رہسی کی کھرک کر دیو کی سوتے دے شہرہ کو سوئیاں مار دیو اب یہ 71 والا پاکستان نہیں ہے 65 والا پاکستان نہیں اور انسان دے دادا دے پتروں انسان دے پتر ہی نہ تسی اور یاد رکھو اے ٹیکنالوجی نہ لیس پاکستان ہے کھرک نہ کہنو میں بار بار آتا کھرک نہ کہنو تستی داستان تک داستانہ بنا رہی صبح